بھائی، نشے کی مار میں مر گئے ہیں یار۔ لالا۔ ہاں، پیسے وغیرہ نہیں ہے؟ نہیں یار، پیسے ماڑا نہیں ہے نا۔ اب ادھر کوئی ڈاکہ وغیرہ ڈالتے ہیں، ادھر چھپ کے بیٹھتے ہیں۔ ابھی شکار آئے گا، شکار کریں گے۔ کس کا شکار کریں گے؟ آئے گا اس راستے میں، کوئی نہ کوئی تو آئے گا نا۔ بنا یار لالا۔ پیسے نہیں ہیں، آپ کو پتہ ہے کہ پیسے تھی تو پھر مال بنائیں گے نا۔ اب تو ہم مر رہے ہیں نشے کی خاطر۔ بس ادھر بیٹھو، ڈاکہ ڈال رہے ہیں، بندے آئیں گے، اس سے چیز لیں گے پھر۔ ڈاکہ کس کا ڈالیں گے؟ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، چھپ کے بیٹھ جاؤ، ابھی دیکھو کوئی نہ کوئی آئے گا، شکار آئے گا۔ کیسے؟ شکار کریں گے۔ آج وڑ گیا۔ پاپا۔ راہ کھڑا ہی کونی۔ اللہ تے چل، تینوں دسنی آں نا۔ دھیان نال ٹری آویں، کوئی شے نہ وج جاوے۔ نہیں ابا، توں پریشان نہ میری وجہ توں ہو۔ اے، بڑی دب تے ککھ گل نہیں۔ ٹر کے ابا، میں تے تھک گئی آں۔ رک وی سہی، بھجا ہی جانا۔ میری گل سن ابا۔ ہاں، سنا۔ ٹر ٹر کے تھک گیا۔ شارٹ کٹ اس توں ہے کہ جلدی گھر پہنچ جاواں گے۔ ہاں۔ رہ تے تھوڑا ہی پندھ گیا۔ تے ہن کی کریے فیر، ساہ لے لئیے کہ رہن دئیے؟ ہے وی جنگل جیہا سارا۔ جنگل ہے تے ہنیرا ہوندا پیا، آپاں ٹائم نال اپڑ چلیے۔ ہاں، شام ہوندی پئی، گل تے تیری صحیح، تے فیر چل جلدی جلدی۔ ہاں، راہ ہے، باہر بیابان ہے، آپاں نوں کوئی لٹیرا نہ پے جاوے۔ آہو، چل ابا۔ تے تریہہ بڑی لگی کھڑی تے ہن بھکھ وی لگی، کدھر کری جائیے؟ کوئی نہیں جگہ جگہ جتھے کتے پانی شانی گھٹ پی لئیے، کی کریے؟ ایتھوں کتھوں پانی پتر لئیے؟ نیڑے پاسے کوئی گھر ہی نہیں ایتھے۔ اے باہر جنگل ہے، آپاں گھس گئے آں، آپاں راہ توں تھڑک گئے آں۔ اللہ ابا آ جا فیر، اللہ دے واسطے ٹریا۔ چل۔ استاد جی، استاد جی، وہ دیکھو شکار آ رہا ہے، وہ دیکھو شکار آ رہا ہے۔ چپ بیٹھو، چپ بیٹھو۔ ایک اگلے سرگٹ کے لیے، چرس کے لیے پیسے نہیں ہے اور تو پھر شور مچا رہے۔ چپ بیٹھو، چپ بیٹھو، ابھی دیکھو شکار کرنا ہے۔ اچھا، دیکھو آ رہا ہے ادھر، ادھر ہی آئے گا۔ اچھا، منہ لپیٹو، سب کچھ لے لینا نا، سب کچھ، کچھ بھی نہیں چھوڑنا۔ اچھا۔ دیکھو اس کو، اچھا۔ کون جی؟ او بھائی ڈاکو، کی لینا جی تسی؟ کی ساڈے کول لینا جی؟ چپ بیٹھو، چپ، چپ۔ لے لے اس سے سوٹی موبائل۔ ہاں؟ چپ، چپ بیٹھو۔ بھائی، سوٹی تے چھڈ دو۔ چپ۔ لے لے اس سے موبائل، دے موبائل۔ او بھائی، موبائل دے۔ تلاشی لو چاچے کی، تلاشی لو۔ چپ۔ چل۔ چپ۔ اچھا، کیا کیا رکھا ہے؟ لے، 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 سب کچھ لے، سب کچھ، کچھ بھی نہیں چھوڑنا۔ او بھائی، میں کرائے کے لیے تھوڑے سے پیسے دے دو۔ چپ، چپ۔ اوئے ابا، چپ۔ سارا کچھ۔ شاباش، سب کچھ نکالو۔ بھائی، بھائی، دے تو دیا بھائی۔ گل تاں سنو۔ بھائی، میرے پیو اسی رات گھس گئے آں، ہنیرا ہو گیا ہے، تسی سانوں پے گئے جے۔ جیہڑے ساڈے کول چار آنے آ، تسی لے لین۔ ساڈا کرایہ سانوں دیو چا، اسی جانا کیویں کسے گھرے؟ آ دیکھ۔ چپ، چپ۔ چپ۔ دیو سانوں۔ او چپ کر بابا۔ بھائی۔ چپ، چپ۔ بھائی، معاف کر دیو سانوں۔ جان دو، رستہ چھڈ دو۔ کیوں؟ چیزاں تسی ساریاں ساڈے کولوں لے لئیاں۔ سانوں اتھے تھوڑا کرایہ دے دو، تسی دیندے پئے۔ چپ۔ اسی راہ چپ بیٹھو۔ چپ، چپ۔ بھائی، اللہ دا واسطہ نے، معاف کر دو میرے۔ بھائی، میرے پیو تے نہ مارو۔ چپ بیٹھو، چپ۔ چھڈ دو۔ خاموش، خاموش، خاموش بیٹھو۔ اک بھائی، تسی ساڈے موبائل پیسے لے لئے، تسی سانوں کرے خاموش۔ چپ، چپ بیٹھو۔ چپ بیٹھو۔ مسئلہ بابا۔ سر، اسی راہ گئے آں گھس۔ اچھا۔ تے گئے تھوڑے آ سانوں ڈاکو پے گئے۔ ہر شے ساڈے کول کھوہی کر دو۔ اور تو ساڈا کیا کام ہے؟ تجھے پتا نہیں ہے، مجھے چھوٹا خان بولتے ہیں، چھوٹا خان۔ سمجھ آیا؟ سامان پھڑا، سامان اوہدا لیا جی، اوہدا واپس کرو بزرگ دا۔ ساڈے پیسے وی کڈھ لئے، ساڈے موبائل کھوہ لئے۔ وہ تو نہیں جانتا، میں چھوٹا خان ہوں، چھوٹا خان۔ چھوٹا خان، بھلا موٹا خان۔ اس کو بھی نہ کچھ ایسے لگا لے۔ او توں لا، پیسے واپس کرو۔ کڈھو پیسے۔ دیو پیسے۔ پیسے دیو۔ ایہدے پیسے کڈھ۔ کڈھو پیسے۔ ہور کی سامان؟ لیا اُرے پھڑا۔ اُرے پھڑا۔ پیسے وی پھڑا۔ اے بزرگو، پیسے پھڑو اپنے۔ اے موبائل تہاڈا۔ ہور کوئی چیز تے نہیں ایہناں کول؟ نہیں بس۔ شرم نہیں آؤندی ایتھے؟ ایتھے آ کے تے تسی ایہہ کم کردے نشئیو جیہے او۔ اج توں بعد ایتھے میں تہانوں ویکھاں نا، دوڑ لا لیو۔ بھج ایتھوں۔ بڑا شکریہ۔ تے شاباش اے تیرے۔ سانوں پیو دھی نوں بچا دتا۔ کوئی گل نہیں بابا جی۔ ایہہ ڈاکو سانوں کی پتا وی راہ ڈاکو بھلی کھڑے۔ ایہہ تے ہے۔ شام دا ویلا، تسی اس جنگل وچ پتر، اسی گھس گئے آں۔ ایہہ جنگل دے وچ تسیں آؤنا ای نہیں سی۔ اسیں گھس گئے آں، غلط آ۔ گھس گئے آں تے اسیں ایہہ راہ پے گئے، سانوں کی پتہ وی ایتھے ڈاکو بھکے بیٹھے نیں۔ نہیں، نہیں، راہ بڑا غلط اے، ٹائم نال گھر جاؤ اپنے۔ تیرے شاباش اے۔ ٹھیک اے۔ شکریہ بھائی، تہاڈی مہربانی، بہت بہت شکریہ۔ آ جاؤ ابا۔ استاد خان، آج تو ہمیں رب نے بچا دیا، نہیں تو آج پولیس کی مار بہت پڑنی تھی آج ہمیں۔ او، مجھے چھوٹا خان بولتے ہیں، چھوٹا خان۔ تو بھاویں چھوٹا ہے، بھاویں موٹا خان ہے، لیکن مجھے تو اللہ نے بچا دیا۔ میرے تو باپ کی توبہ، میں آج کے بعد یہ کام کر دوں گا۔ میں تو جا رہا ہوں تیرا جان چھوڑ کے۔ اے رکو، اے رک جاؤ، رک جاؤ، مجھے کہاں چھوڑ رہے ہو؟ رک جاؤ۔